کہ سپ سپ دے، یاری ویکھ کے لایو۔ کہ سپ سپ دے اوہ نہ ڈنگنا ہوندے، مڈھوں پیر سنبھال کے رکھیے۔ چوہدری صاحب، اج کسے تے وسنا مناسب نہیں، نت اپنی بھال کے رکھیے۔ ہووے صاف جے بھانڈا نیتاں دا، اوہنوں نت ہنگال کے رکھیے۔ او بدنسلے یار توں بہتر ہے، او کتا نسل دا پال کے رکھیے۔ او جیہڑی مہندی رنگ نہ دیوے، کی فیر اس دا لانا۔ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے کی فیر اوتھے جانا۔ او نیچاں دی اشنائی کولوں اتے فیض کسے نہ پایا۔ زندگی چ دھکے دیندے رہے نیں تے جس ویلے اوہدا جنازہ اٹھیا، نس نس کے جنازے نوں کندھا دتا ہے، اس ویلے اوہدی کی پکار ہے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ او پھڑی بانہہ وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔